بسم اللہ الرحمن الرحیم۔ اج سندھ دی موجودہ صورتحال تے میں ضرور گفتگو کراں گا کہ سندھ دے وچ کی حالات نیں۔ اس گل دے وچ کوئی دو رائے نہیں ہے کہ سندھ دی عوام جیہڑی ہے اوہ انتہائی مشکلات دچار نیں، مگر اس توں وی کوئی انکار نہیں کر سکدا کہ جیہڑے اوتھے حکومتی زعما بیٹھے نیں، جیہڑے اوتھے دا وڈیرہ شاہی کلچر ہے، اوہنے پورے سندھ نوں یرغمال بنایا ہویا اور سندھ دے جیہڑے لوک نیں اوہ مسائل دا شکار نیں۔ بدقسمتی ایہہ آ کہ اوتھے دے جیہڑے وڈیرہ شاہی کلچر آ، اوہنے کجھ قوم پرستاں نوں، کجھ علیحدگی پسنداں نوں اگے کر کے اس تمام برائیاں دا ذمہ دار پنجاب نوں ٹھہرا کے اوہناں نوں پنجاب دے خلاف لگایا ہویا تے خود اوہ تمام جیہڑے وسائل آ اوہ اڑا رہے آ۔ حالانکہ پچھلے دناں نہراں دا واقعہ ہویا، مسئلہ ہویا نہراں والا، تے اوہدے تے بہت زیادہ احتجاج کیتا گیا سندھ دے وچ۔ چھ نہراں سی، جنہاں دے وچ پنجاب دا تاں کوئی رول اتنا ہے ہی نہیں سی۔ اک نہر سی جیہڑی گریٹر تھل کینال، اوہ آلریڈی تھل کینال the extension سی، اوہدے چ کوئی ایکسٹرا پانی تاں دینا ہی نہیں سی، اوہی پانی سی جیہڑا تھل کینال دا سی۔ دوسری سی رائٹ چشمہ، رائٹ بینک کینال، اوہدا تے پانی KPK نوں جانا سی۔ اور تیسری سی کچھی کینال، جیہڑی تونسہ بیراج توں سی، اوہدا پانی جیہڑا سیگا اوہ بلوچستان نوں جانا سی۔ اک ستلج توں سی روہی فلڈ کینال، اوہ تے اوہدا دریائے سندھ نال تاں کوئی تعلق ہی کوئی نہیں سی۔ جدوں فلڈ دے دناں چ پانی آؤنا سی تے اودوں سٹور کر کے اوہناں نے اوتھے جیہڑا ہے اوہدی کاشتکاری یا زرعی کوئی جیہڑی ہے سلسلے اوہ اوہناں نے چلاؤنے سی۔ اوہدے نال ایہہ ہوندا کہ اگر اوتھے انفراسٹرکچر ڈیولپ ہو جاندا، اوتھے روہی دے وچ زمین دی کاشتکاری ہوندی تے اوتھے دے جیہڑے لوکل لوک نیں اوہناں نوں بہت ساریاں جابز ملدیاں، انفراسٹرکچر دے نال اوہناں دی بہتری آؤندی۔ مگر اوہناں نے اوہنوں وی ایہہ جیہڑا ہے نا یکسر اوہدے تے غلط اور جھوٹا بیان دے دے کے کہ بھئی دریائے سندھ دا پانی پتہ نہیں کتھوں دی لیا کے تے اوہ ستلج پا کے تے اوہ اوہناں نے اوتھے لاؤنی آ۔ تیسری تے جیہڑی پنجویں تے چھٹی کینال سی، اوہ سی رینی کینال تے تھر کینال۔ اوہ تے ہے ہی سندھ دیاں کینالاں سی نا۔ سندھ دا وڈیرا کدی چاہے گا ہی نہیں کہ ایہہ سارا پانی جیہڑا ہے ایہدا کوئی حصہ کسے غریب غربا یا تھر دے رہن والے لوک اوہناں نوں وی مل جائے۔ اس کر کے اوہناں نے اوہناں نوں، کجھ لوکاں نوں، اوہناں دے جذبات ابھار کے، غلط انفارمیشن دے کے، اوہناں نوں روڈاں تے لیا کے حکومتی ایما دے نال ہی سب کجھ ہوندا رہیا۔ اور اپروں آن کے اوہناں نے کہیا جی اسیں مجبور ہاں، ساڈی تے عوام نہیں مندی۔ اور اوہناں نے پورا اک پانی the issue چلایا۔ حالانکہ پانی دے ایشو they وچ اگر اسیں دیکھیا جاوے تے سندھ دے وچ جیہڑی کاشتکاری ہوندی آ، اوہ ٹوٹلی کوئی 14 توں 15 ملین ایکڑ فٹ تے کاشتکاری، ملین ایکڑ کاشتکاری ہوندی آ، اور اوہدے مقابلے چ پنجاب جیہڑا ہے نا 34 ملین ایکڑ تے کاشتکاری کردا، اور جیہڑی زراعت دی جیہڑی پروڈکشن ہے ٹوٹل جیہڑی ملک دی، اوہدے چ پنجاب دا جیہڑا شیئر ہے اوہ 65 ٹو 70% ہے، جبکہ سندھ دا جیہڑا شیئر ہے اوہ 20 ٹو 23% ہے۔ اور پانی دی جیہڑی تقسیم آ، ٹوٹل جیہڑا سی تخمینہ لگایا گیا سیگا، جیہڑی ڈویژن سی 113 ملین ایکڑ فٹ، جیہدے چوں 55.9 ملین ایکڑ فٹ پانی دا سی، جیہڑا 55.9 ملین ایکڑ فٹ پنجاب لے کے 34 ملین ایکڑ زمین دی کاشتکاری دے نال 60 ٹو 70% جو ہے اوہ پیداوار چ اپنا حصہ پاؤندا سی، جبکہ سندھ جیہڑا 48.8 ملین ایکڑ فٹ پانی لے کے 14 توں 15 ملین ایکڑ آباد کردا سی اور 20 توں اور 23% جیہڑا ہے نا اوہ پانی لیندا سی۔ اور اوہ توں علاوہ اوہناں نے ہمیشہ جیہڑا ہے نا ایہہ الزام لایا کہ پنجاب نے پتہ نہیں پانی چوری کر لیا، پنجاب نے کی کر لیا۔ جیہڑا ٹیلی میٹری سسٹم سی، جیہدے چ کہ تمام نہراں دا اک اک قطرہ جیہڑا ہے نا اوہ میژر ہوندا سی، اوہ ٹیلی میٹری سسٹم جدوں پیپلز پارٹی دی اپنی حکومت سی 2008 دے وچ، اودوں اوہناں نے برباد کیتا اور اوہنوں نہ لگن دین دے وچ یا اوہدی نہ اگے کرن دے وچ اج وی پیپلز پارٹی دا ہی ہتھ ہے۔ اگر بھئی کوئی اعتراض ہے، ٹیلی میٹری سسٹم لگا لین اور اوہ بندے دوناں سائیڈاں دے ارسا دے آدمی بیٹھ جان اور اک اک قطرے پانی دا حساب ہو جاندا۔ کہ کدھر جا رہیا تے کدھر نہیں آ رہیا۔ اس وجہ توں میں چاہندا کہ بھئی، جیہڑا نظام ہے سندھ دے وچ پانی دی جیہڑی تقسیم ہے، اوہنوں کوئی بہتر کیتا جاوے، مگر اوہ اودوں ہی ہووگی جدوں سندھ دے جیہڑے عام لوک آ، اوہ وڈیرا شاہی کلچر توں آزاد ہون گے۔ اج تے پورا سندھ وڈیرا شاہی کلچر دے اگے یرغمال بنایا ہویا اور اوہناں نوں غلط تے جھوٹا پروپیگنڈا دے کے لوکاں نوں پنجاب دے خلاف، وفاق دے خلاف تے مختلف ہور اکائیاں دے خلاف اکسایا جاندا، مگر اصل جیہڑی حقیقت آ، اوہ چھپا لئی جاندی آ، تاکہ ایہہ جیہڑے وڈیرا شاہی کلچر ہے، اوہ اپنی تمام کرپشن جیہڑی آ، اوہ چھپا لیندا۔ جنا چر سندھ دے وچوں وڈیرا شاہی کلچر ختم نہ ہویا، میڈیوکر لوک جیہڑے ہے، مڈل کلاس طبقہ جیہڑا ہے، اوہ بہتر نہ ہویا، مضبوط نہ ہویا، تاں سندھ دی کوئی ترقی نہیں ہو سکدی۔ سندھ دی ایہہ پسماندگی، ایہہ کمی کوتاہی، ایہہ جو وی اوہدے چ سارے مسائل نیں، اوہ ایویں جوں کے توں رہنے۔